کر کر کے سارے لوگ واپس گھراں دے اندر چلے جاندے نے۔ ایک یہودی اپنی فصل نو دیکھن واسطے آیا، اپنے باغ تے آیا ہے، انہیں ویکھیا مکے دے راستے تو ایک قافلہ آ رہا ہے جدے انتظار اندر روز ہی یثرب دے لوگ باہر نکل کے استقبال کرن واسطے آندے، او دے انتظار واسطے آندے۔ انہیں یثرب شہر دے وال اپنا منہ کر کے انہیں آواز دیتی، اوے لوگو جدے انتظار اندر تسی روزانہ آندے ہو، آج جو تہاڈا پیارا محبوب آ رہا ہے، آج جو تہاڈا پیارا نبی آ رہا ہے نا۔ ادھروں مدینے دے لوگاں نے جدو یہ بات سنی ہے نا، سارے نکل آئے، بڑے تے چھوٹے وڈے تے سارے سردار نکل آئے نا، حتیٰ کہ چھوٹے چھوٹے بچے بھی نکل آئے، بچیاں بھی نکل آئیاں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے، آقا علیہ السلام نو ویلکم کہنے واسطے سارے نکل آئے نا۔ آقا علیہ السلام دا سارے آ کے میرے پاک نبی انج کر کے جدو یثرب دی حدود اندر داخل ہوئے، اے میرے پاک نبی دے والی استقبالیاں توڑ دے جا رہے ہیں، چھوٹے چھوٹے بچے تے بڑے سارے جملے زبان دے کینے، اے میرے پاک نبی دا استقبال ہو رہا ہے نا۔ طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ بچیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں کہندیاں نے، نحنو جوار من بنی نجار، نحنو جوار من بنی نجار، یا حبذا محمد من جاری۔ اینا لوگا اینا بچیاں نے استقبال کیتا، میرے پاک نبی نال پیار دا اظہار کیتا ہے، لیکن ایک اللہ والا اینا جملیاں دا اس طرح ترجمہ کردا ہے نا، اے سارے لوگ کی کہندے نے، اے بچیاں کی کہندیاں نے، اللہ رحمت می برسائے نی، اللہ رحمت می برسائے نی، نبی پاک مدینے آئے نی۔ رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، فخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ حجر اسود نو کسے سوال کیتا، حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ اینا کیوں کالا ہے،
تیرے اندر کیڑی ایسی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے۔ حجر اسود کو جواب دیتا میری شان تے سب تو آلائے مینوں ساری دنیا تاں چم دی مینوں چم گیا کملی والائے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، اللہ سبحانہ و تعالی دا بہت بڑا احسان ہے جس اللہ نے اپنے گھر دے اندر آنے دی توفیق عطا فرما دیتی۔ دعا کرو اللہ ساڈی حاضری تشریف آوری اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اور ساڈے واسطے باعث نجات بنائے۔ جس طرح کے پچھلے خطبہ جمعہ دے اندر تساں نے چاچا رسول سید الشہداء سرکار مدینہ سرور قلب و سینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے چچا جان سردار امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے سیرت و کردار اور شہادت کا تذکرہ سنیا۔ آج تہاڈے سامنے میں پیارے ایک اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گلستان دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے جانثار نبی پاک دے نال سچی اور سچی محبت کرنے والے شہزادیاں جیسی زندگی گزارنے والے سب تو اعلیٰ لباس پہننے والے مکے دے اندر سب تو پیاری خوشبو لگانے والے جنہ دا نام اسم گرامی سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ انہاں دا تذکرہ کرنا چاہنا۔ دعا کرو اللہ پاک سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو، صحابہ کرام دی زندگی، صحابہ کرام دی پیاری زندگی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جان سارا دی زندگی، صحابہ کرام جنہاں نے سرکار علیہ السلام تو سب کچھ قربان کر دیتا، انہاں دی زندگی ساڈے واسطے بہترین آئیڈیل ہے۔ اگر اسی اس دنیا تے زندگی گزاراں گے انہاں جیسی زندگی پیاری زندگی انہاں دے قدماں دے قدم رکھ دے آواں گے انشاءاللہ اللہ جنت دا راستہ عطا فرما دے گا۔ سنو میرے پیارے مصعب بن عمیر کیسے شان و شوکت دی زندگی گزار کے جدو اسلام قبول کیتا، پہنن واسطے اپنا جسم ٹکن واسطے انہاں دے کول کوئی اچھا لباس نہیں بلکہ سب تو بہترین انہاں دے کول دولت ہے تے اسلام دی دولت ہے، محبت رسول انہاں دے کول۔ آؤ ذرا اللہ دا قرآن نوٹ فرماؤ۔ مالک کائنات نے اپنے پاک قرآن اندر اعلان فرمایا، خالق ارض و سما نے فرمایا، اللہ پاک فرماندے نے یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین۔
شک جڑے مومن لوگ نے اللہ انہاں دا اجر ضائع نہیں کرنے والا، اللہ پاک انہاں دا اجر ضائع نہیں کرے گا، پورا پورا بدلہ عطا فرمائے گا۔ اللہ پاک نے ایسے لوگاں دے بارے فرمایا ہے جنہاں نے اسلام قبول کیتا ہے، جنہاں نے سب کچھ چھڑ دیتا میرے پاک نبی واسطے، جنہاں سب کچھ قربان کر دیتا میرے سونے محبوب واسطے، اللہ پاک نے انہاں نو یقین دلایا ہے، اللہ پاک نے انہاں نو بہترین پیغام عطا فرمایا ہے۔ اوے سونےو والدین تے چھڑ دیتے جے، ماں باپ چھڑ دیتے جے، بہن بھائی چھڑ دیتے جے، عزیز و اقارب چھڑ دیتے جے، حتیٰ کہ ساری دنیا دا مال چھڑ دیتا ہے، لیکن تہانوں مایوس نہیں ہونا چاہیے، تہانوں اس چیز دے اندر شک نہیں ہونا چاہیے کہ سانو اجر ملے گا کہ نہیں ملے گا، سانو انعام ملے گا کہ نہیں ملے گا۔ اوے مومنو، اوے جنہاں نے ایمان لے آندا ہے، جنہاں نے میرے پاک نبی دی ہاتھ دے راہ بیعت کیتی، جنہاں نے اللہ دے نام دا کلمہ پڑھیا ہے، انہاں لوگاں نو اس بات تے خوش ہونا چاہیے اللہ نے بڑے بہترین نعمتاں والی جنت بنائی ہے۔ اللہ پاک نے انہاں واسطے انعام والے اللہ نے سونے باغات تیار کیتے نے نا۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دے جانثار میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے خدمت گزار آقا علیہ السلام دیاں باتاں دی لاج رکھن والے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا حکم مان کے اپنے آپ نو دین دے واسطے پیش کرنے والے انہاں دا نام مصعب، ایسے پیارے میرے پاک نبی دے صحابی مکے دے اندر ایسی شان و شوکت رکھنے والے، مکے دے اندر ایسی شان و شوکت دی زندگی گزارنے والے، انہاں جیسی زندگی مکے دے اندر کوئی گزاردا ہی نہیں، مکے دے اندر کوئی ایہو جی زندگی بسر کردا ہی نہیں، نوجوانی دی زندگی ہے۔ اے میرے نوجوانوں ویرو، آؤ میں تہانوں جوان مصعب بن عمیر دی بات سناواں، آؤ تہانوں میں جوان پیارے ابن مصعب دی بات سناواں جنہاں نے کلمہ پڑھیا میرے پاک نبی تو سب کچھ قربان کیتا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، مصعب بن عمیر ایسے پیارے صحابی نے، انہاں دی ماں انہاں دے واسطے مکے دے اندر منڈی دے اندر مکے دے تاجر لوگ بہترین کپڑا لے کے آندے، سب تو مہنگا ترین کپڑا مصعب دی امی مصعب دے واسطے خرید کے اپنے بیٹے نو پہنایا کر دی، مہنگیاں تو مہنگیاں خوشبوواں لے کے اپنے بیٹے دے واسطے رکھیا کر دی نا، سوٹ بوٹ بڑا اچا، سوٹ بوٹ بڑا پیارا پیارے مصعب دا ہے، لیکن دوستو اے پیارے مصعب نے آج کلمہ پڑھیا ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مرید بنے نے، آقا علیہ السلام دے مرید بن گئے نے، کلمہ پڑھ لیا ہے نا۔ مصعب بن عمیر چھپ چھپ کے عبادتہ کر دینے، لک لک کے کوئی ویکھ نہ لے میرے پیارے نبی دی مجلس دے اندر جان دینے، آقا علیہ السلام دی خدمت دے اندر جان دینے نا۔ اسی طرح لوگوں حضرت مصعب بن عمیر ایک دن نماز پڑھ رہے نے، ایک کافر نے ویکھ لیا ہے، ایک ویکھ کے انہیں رولا پا چھڑیا ہے نا، اوے مصعب تے مسلمان ہو گیا ہے، مصعب تے او محمد نامی شخص دا کلمہ پڑھ چکیا ہے نا، اس واسطے مصعب تے مسلمان ہو گیا ہے نا۔ مصعب نے کلمہ پڑھ لیا، مصعب نے اپنے باپ دادے دے دین نو چھڑ دیتا نا، انہیں جو دو رولا پایا رشتہ دار آ گئے، برادری والے آ گئے، ادھر ادھر ماں باپ آ گئے، انہوں نے مصعب نو پکڑیا، مصعب نو لے جا کے گھر دے اندر قید کر دیتا ہے نا، انہاں دیاں پیراں دے اندر سنگل پا دیتے نے، انہاں دے پیراں دے اندر کڑیاں ڈال دیتیاں گئیاں نے نا۔ میرے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر قید نے، کتے مصعب ساڈے گھر دے اندروں نکل نہ جائے، محمد دی مجلس اندر نہ چلا جائے، اے دوبارہ جا کے انہاں دے اندر بے دین معاذ اللہ میرے نبی دے صحابہ نو بے دین کہندے۔ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر والیاں نے والدین نے گھر دے اندر قید کر دیتا ہے نا، ادھر مصعب بن عمیر رضی
رضی اللہ تعالیٰ عنہ مکے دی زندگی دیکھو میرے پیارے نبی دے صحابیاں نو اے میرے پاک نبی دے صحابیاں تے مکے والے زیادتیاں کر دے مکے والے بربریت کر دے نے نا آقا علیہ السلام نے صحابہ دی کفیت ویکھی ادھروں ظالماں دا ظلم ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے او میرے صحابہ او میرے پیارے ساتھیو انج کرو حبشے وال چلے جاؤ جا ہجرت کرو نا تاکہ تہانوں عمل مل سکے تہانوں تاکہ سکون دی زندگی مل سکے نا او تو دا بادشاہ بڑا انصاف والا بڑا پیار والا بڑے امن والا بادشاہ ہے نا اوتھے چلے جاؤ تاکہ تہانوں سکھ دا سا آ جائے نا صحابہ کرام نے تیاری کی تھی نا تقریباً کوئی 11-12 صحابہ زیادہ صحابہ نہیں اینا صحابیاں نے اس طرح تیاری کی تھی تیاری کر کے نکلن لگے نے مصعب بن عمیر نے کسی طریقے گھر دی قید تو جان چھڑائی اینا لوگاں دے اندر شریک ہو گئے نا اینا نے بھی ہجرت کی تھی اینا لوگاں دے نال نا جدو اے ساحل تے پہنچے نے اے سمندر دریا دے کنارے تے پہنچے نا جدو اینا نے کشتی دے اندر سوار ہو گئے پیچھے مکے والیاں نو پتہ چلے آئے اس طرح مسلمان جیڑے نے ہولی ہولی مکہ چھڑ دے جا رہے نے مکے دے اندروں نکل دے جا رہے نے نا اس واسطے انہاں نو روکیا جائے اس واسطے انہاں نو روکیا جائے جان نہ دیتا جائے نا اللہ اکبر کبیرہ آؤ دوستو ذرا توجہ فرمایا جے مکے والیاں نے بھی پیچھے گھوڑے کس لے انہاں نے بھی اپنے پیارے پیارے صحابہ کرام نو روکن واسطے چل پینا ادھر صحابہ کرام کشتی تے بیٹھے ادھر کشتی کنارہ تو دور ہو گئی نا فاصلے تے ہو گئی ایک کنارے تے پہنچے ہونے انہاں نے کیا ہونتے اے چلے جان گے لیکن اسے انہاں دے پیچھے قافلہ بھیجاں گے تاکہ انہاں نو حبشے دے اندروں لے آندا جائے لیکن حبشی جیڑا بادشاہ ہے جیڑا حبشے دا بادشاہ ہے نا نجاشی بادشاہ بڑا پیار والا ہے بڑے انصاف والا ہے جدو انہاں نے مکے والیاں دے ظلم دے بارے سنیا نا انہیں کیا اسی ایسے مظلوم لوگاں نو تہاڈے نال نہیں کلاں گے تہاڈے نال بھیجاں گے نہیں جاؤ جو بھی واپس چلے جاؤ نا یہ واپس آ گئے اے میرے پیارے مصعب بن عمیر نو اللہ پاک نے اعزاز بخشیا اللہ پاک نے مصعب بن عمیر نو اعزاز ہجرت والا بھی بخشیا جنہاں نے اللہ دے خاطر گھر چھڑ دیتا گھر بار چھڑ دیتا شہر چھڑ دیتا اوے لوگو کسے نو کہہ دیتا جائے یار قصور اپنا گھر بنا اوتھے تیرے بچیاں دی تعلیم و تربیت دا بہترین نظام ہوئے گا کہندا ہے یار ایتھے اسی جمے پلے ہاں دوست یار گھر تے نہیں چھڈیا جاندا والدین تے نہیں چھڈے جاندے لیکن جنہ پیاریاں نے اللہ دی خاطر سب کچھ قربان کر دیتا اللہ دی خاطر انہاں نے ہجرت کیتی ہے نا اے مکے دے والیاں نے ایک افواہ پھیلائی ہے نا مکے دے اندر محمد دے ساتھیاں نو امن آ گیا ہے نا انہاں دے ہن کوئی ظلم نہیں کردا انہاں تے کوئی زیادتیاں نہیں کردا ادھروں مسلماناں نے حبشے اندروں سنیا مسلماناں نے اتھوں آن دیاں تیاریاں کر لئیاں جدو آئے مکے دے قریب آئے پتہ چلیا اے تے جھوٹی خبر سی اے جھوٹی افواہ سی مکے والیاں تے ایویں پروپیگنڈا بنایا ہے کئی صحابہ نے اپنے رشتہ داراں دے کول پناہ لے لئی نا مکے دے اندر بعض صحابہ آئے لیکن زیادہ صحابہ کرام نے اپنے قرب و جوار لوگاں دے کول اپنے عزیز و اقارب دے کول پناہ لئی نا میرے پیارے نبی دے صحابہ پھر صحابہ کرام نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کہنتے ہجرت دا پلان تیار کیتا ہے صحابہ کرام نے پھر دوبارہ ارادہ کیتا ہے پھر تو کوچ کیتا جائے مکے دے اندروں صحابہ کرام کافی تعداد اندر ہجرت کرنا سے تیار ہو گئے دوبارہ پیارے مصعب بن عمیر ہجرت دے واسطے حبشہ وال چلے گئے نا آؤ ذرا اللہ دی خاطر انہاں نو دو بری اعزاز حاصل ہویا حبشے دی ہجرت آنا آؤ ذرا توجہ فرمایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دن گزر دے گئے اے دے ایام گزر دے گئے نا جدو 12 نبوی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت نو جدو 12واں سال آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول یسرب دے اندروں یسرب کیڑا شہر ہے مدینہ یسرب مدینہ
اس شہر دے اندروں 12 لوگ حج کرنے واسطے آئے. انہوں نے سنیا اس وقت آپس دے اندر یہودیاں نال کوئی انہوں دا جھگڑا ہو جاندہ, کوئی انصاری لوگاں دا اتھے فتنہ فساد ہو جاندہ, تو آپس اندر کیا کرتے سی کہ او نبی آن والا ہے, اگر تسی اس جھگڑے تو باز نہ آئے, فساد تو باز نہ آئے, ساڈے درمیان او نبی ہی آ کے فیصلہ کرے گا. او تے امن دے متلاشی سن, او تے امن چاہندے سن کہ یسرب اندر کوئی ایسی ہستی آئے جو ساڈے اندر آ کے صلح کرائے, امن و ایمان دا دور قائم کرے. اے امن دا دور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی جدو انہاں نو خبر ہوئی نہ اے ایتھے ایک محمد نامی بندہ ہے جیڑا کہندا ہے میں نبی ہاں, مینوں اللہ پاک نے نبوت عطا فرمائی. انہاں لوگاں نے چھپ دے لک دے لکان دے مکے والیاں دے کولو ایک ایسی کاٹی جنوں عقبہ کیا جاندا ہے نا, عقبہ کاٹی پہاڑیاں دے درمیان چھوٹی جی جگہ, اوتھے میرے پاک نبی صحابہ کرام نو تعلیم دیا کر دے, صحابہ کرام دے نال گفتگو کریا کر دے, جن نے ملنا ہوندا میرے پاک نبی نو اوتھے جا کے ملدا ہے. یہ 12 لوگ میرے پاک نبی دے کول عقبہ کاٹی دے چلے گئے نا, اوتھے جا کے نبی پاک دی پہچان کیتی, آقا دا تعارف کیتا نا. انہاں نے پوچھ دس کر کے فوراً کیا سونےو سانو کلمہ پڑھا دیو. انہاں نے کلمہ پڑھیا نا, نالے کہندے نے سانو یقین ہو گیا تسی اللہ دے سچے نبی, تسی اللہ دے پیارے نبی. اس واسطے لوگوں انہاں لوگاں نے فوراً بیعت اس بات دے کیتی نا, سونےو اسی تہاڈی جان دی حفاظت واسطے حاضر آئے, سونےو اسی اپنی اولاد چھڈن واسطے تہاڈی خاطر تیار آنا ہے, سونےو اسی تہاڈے واسطے سب کچھ قربان کر سکنے ہاں لیکن تہاڈے تے آنچ نہیں آن دیاں گے. انہاں پیاریاں نے پہلی ملاقات اندر ہی انہاں یقین آ گیا, انہاں نے میرے پاک نبی نو انہاں اعتماد دیتا نا ہے. آقا علیہ الصلوۃ جان لگے واپس جان لگے, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو کہندے سونےو سانو یسرب دے اندر ایک ایسا کاری چاہیدا ہے, سانو ایسا قرآن دی تعلیم دین والا چاہیدا ہے نا, سونےو سانو ایک ایسا پیارا چاہیدا ہے جیڑا سانو اسلام دی تعلیم دے وے, دین اسلام دے بارے سانو دسے نا, جیڑا سانو اسلام دے بارے سکھائے نا. آقا علیہ السلام نے فرمایا او پیارے مصعب آؤ نا, آؤ انہاں دے نال یسرب دے اندر جاؤ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یقرئہم القرآن ویعلمہم الاسلام ویوفقہم الدین. آقا علیہ السلام فرمان دینے ویعلمہم الاسلام وَيُفَقِّهَهُمْ فِي الدِّينِ. او میرے پیارے مصعب جاؤ انہاں نو یسرب دے اندر قرآن دیاں تلاوتاں پڑھنا ہے, انہاں نو قرآن پڑھ پڑھ کے سنانا ہے, اسلام دی تعلیم دینا, انہاں نو اسلام دے بارے دسنا ہے. مصعب بن عمیر نو میرے پاک نبی نے مدینے اندر بھیجیا نا ہے, یسرب دے اندر تعلیم دین واسطے بھیجیا ہے. مصعب بن عمیر جدو مدینے اندر یسرب اندر گئے نا ہے, اے جڑے 12 لوگ میرے پاک نبی دے بیعت عقبہ, اس بیعت نو بیعت اولا بھی کیا جاندہ ہے, عقبہ اولا. یہ 2 دفعہ عقبہ نامی جگہ تے بیعت لئی گئی. ایک بیعت نو عقبہ اولا, دوسرے سال کچھ زیادہ صحابہ کرام آئے, اگے انشاءاللہ تذکرہ آئے گا, اس بیعت نو عقبہ ثانی کیا جاندہ ہے. دوسری بیعت جو رسول پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مدینے اندروں لوگاں نے کی تھی, لیکن اے بیعت اس بیعت اندر 12 لوگ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے نال, لیکن انہاں دے اندر ایک ایسا بندہ ہے اسد بن زرارہ رضی اللہ تعالیٰ عنہ, اے مدینے دا رہن والا, اے یسرب شہر دا رہن والا ہے, لیکن اس پنڈ دے اندر, اس یسرب شہر دے اندر اے جڑا اسد بن زرارہ
انہیں کیا مصب تو میرے گھر دے اندروں کھائیں گا، اسی تیرے کپڑے دھون واسطے ساڈے بیوی بچے حاضر نے، ساڈا گھر تیرے واسطے حاضر ہے نا، اس واسطے تو ساڈے گھر دے اندر رہے گا۔ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اسد بن زرارہ دے گھر دے اندر رہنے نا، جدو صبح ہو جاندی تے گلیاں دے اندر نکل دے، ڈیریاں دے اندر نکل دے، انج سرداراں نو بڑیاں لوگاں نو چھوٹیاں لوگاں نو ساریاں نو گلیاں محلیاں دے اندر جا کے قرآن دی تعلیم دین دے، قرآن دا بول بالا کر دینا ہے، اسلام دی تعارف کران دینا ہے۔ پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بنو زفر قبیلے دے اندر، اب اس قبیلے دا نام عبد الاشہر بھی رہا ہے، لیکن اس قبیلے دے دو بڑے سردار نے اسید بن حزیر اور سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہما، اجے نہ کلمہ نہیں پڑھیا، اے مسلمان نہیں ہوئے۔ بنو زفر قبیلے دے سردار نے ایک ہی ہویا، جدو مصعب بن عمیر جدو اسد بن زرارہ نو تے سارے یسرب والے جان دینے، لیکن لوگوں مصعب بن عمیر نو کوئی جاندہ ہے، جنہ نے کلمہ پڑھیا یا جنہ نال مکے تو آیا وہی جان دینے نا۔ اس واسطے مصعب بن عمیر تے اسد بن زرارہ انج جدو کروں نکل دے اکٹھے ہی نکل دے، اکے مجلس دے اندر جا کے ایک دو لوگاں نو قرآن سنان دے، اللہ دے دین دا پیغام سنان دینا ہے۔ ایک دن بنو زفر قبیلے دے اندر پیارے اسد بن زرارہ تے بنو پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے نا، ادھروں سعد بن معاذ نے ویکھیا ہے، سعد بن معاذ نے ویکھیا کہندا ہے یار اسید تم ہی سردار میں بھی سردار آئے، لیکن اے گل عجیب ہے جڑے ساڈے سیدھے سادے جاہل لوگ نے اے دوویں اسد بن زرارہ تے آ جڑا اندے نال مکے تو آیا ہے، اے دوویں ساڈے جاہل لوگاں نو بے وقوف بنان واسطے آئے نے نا، اس واسطے یار انہاں نو روکیا جائے، انہاں نو ٹوکیا جائے، ساڈے محلے اندر نان ساڈے قبیلے اندر نان، ورنہ ساڈے لوگاں نو بے دین کر دین گے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ سعد بن معاذ کہندے نے یار میں تے اسد بن زرارہ نو نہیں کہہ سکدا کیونکہ او میرا خالہ زاد نا ہے، میرا خالہ زاد پرائے نا، اس واسطے ساڈی رشتہ داری ہے، اسی میں تے نہیں کہہ سکدا، تو ہی انہوں کہہ جا کے۔ اسید بن حزیر نے اپنا نیزہ پکڑیا ہے، انج کر کے جا رہا ہے نا، جا رہا ہے مصعب بن عمیر دے وال تے نال ہی اسد بن زرارہ کہندے نے اوے پیارے مصعب آ جیڑا آ رہا ہے قوم دا سردار ہے، اے قوم دا سردار ہے نا، اس واسطے فصدق اللہ فی اے نال اللہ دی توحید اندر سچ سچ بولنی، اللہ دے معاملے اندر سچ سچ بولنی، اس واسطے سچیاں تے کھریاں گلاں کری، اینو اسلام دی اونچائی دا پتہ چل جائے، اینو اسلام دی سچائی دا پتہ چل جائے نا۔ پیارے مصعب بن عمیر فرماندے نے اجلس اکلمہ، اگر میرے کول بیٹھا تے میں ضرور یہ دے نال صحیح گلاں کراں گا، ضرور اللہ دی توحید نو بیان کراں گا نا۔ اسی طرح لوگوں پیارے مصعب بن عمیر بیٹھے نے، اسید بن حزیر آ کے تھوڑے جائے فاصلے تے کھڑا ہو کے کہندا ہے تسی ساڈے قبیلے اندر کی لین آئے ہو، ساڈے قبیلے اندر کیوں آئے ہو، ساڈے کم علم لوگاں نو تسی بے وقوف بنانا چاہندے ہو، تسی انہاں نو گمراہ کرنا چاہندے ہو نا۔ خبردار ساڈے محلے اندر آئے، اگر تہانوں اپنی جان عزیز ہے، اگر تہانوں اپنی جان نال پیار ہے نا، اس واسطے اندھا تو نہ ایندہ تو ساڈے قبیلے دا رخ نہ کرنا ہے۔ انہاں لوگاں نے انہیں پیارے مصعب بن عمیر نو جدو اینی بات کیتی ہے نا، اگو مصعب بن عمیر کہندے اوئے ساڈی گل بھی سنے گا کہ اپنی ہی سناندا رہے گا، ساڈی گل ایک واری سن تے لے، لیکن تیرے پسند آئے تے قبول کر لویں، اگر نہ پسند آئے تے چھڑ دیویں، اسی تینوں مجبور نہیں کران گے۔ انہیں کہا ہاں ٹھیک ہے،
یہ تے انصاف دی بات ہے، پسند آئی تے مننا گا، نہ پسند آئی مجبوری کوئی نہیں۔ مصعب بن عمیر نے اس طرح انہوں جدو جملے کہہ اے بیٹھن واسطے تیار ہو گیا ہے، اس طرح جدو بیٹھیا نیزہ رکھ دیتا ہے، پیارے مصعب بن عمیر نے اللہ دے دین اسلام دا تعارف کرانا شروع کر دیتا ہے۔ ادھر مصعب بن عمیر نے جدو قرآن پڑھیا نا، قرآن دی تلاوت کی تھی، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ پیارے مصعب قرآن پڑھ رہے نے، نالے حسین دے چہرے وال ویکھی جا رہے نے، حسین دا چہرہ انج ہو گیا جی میں برسوں دا ترو تازہ بن گیا ہے نا، انہیں دینا تو اس قرآن دی تاثیر نو ہی چاہتا ہے۔ انج پیارے مصعب بن عمیر قرآن پڑھی جا رہے نے، حسین دا چہرہ کھلدا جا رہا ہے، انج کر کے چمکدا جا رہا ہے نا، انج جی میں حسین دے چہرے تے ایک وکھری لہر آ رہی ہے نا۔ جدو پیارے مصعب نے قرآن پڑھیا نا، قرآن دا حصہ سنایا ہے، یہ فوراً کہنے لگا یار اس ایک کلام کنا پیارا ہے، یار ایک کلام کنا عمدہ ہے، یہ عجیب و غریب کلام ہے، ایک کلام ایسا کلام ہے یار جن نے مینوں بڑا سکون دیتا ہے نا۔ اس واسطے جلدی کرو، اس دین اسلام نو قبول کرن واسطے کی کرنا پائے گا نا۔ یہ دوویں بولے، اسد بن زرارہ تے مصعب بن عمیر دوویں بولے، کہندے نے سب تو پہلے غسل کرنا ہوئے گا، لباس نو پاک کرنا ہوئے گا، پھر کلمہ شہادت دا بول بالا کرنا ہوئے گا، کلمہ شہادت کہنا پائے گا۔ مصعب بن عمیر نو کہندا جی جی جلدی کرو جلدی کرو، انہیں جلدی غسل کیتا نا، غسل کر کے لباس پاک کیتا، فوراً پڑھدا ہے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اے مسلمان ہو گیا، انہیں کلمہ پڑھ لیا ہے نا، انہیں جدو کلمہ پڑھیا ہے نا، میرے پیارے مصعب بن عمیر بھی خوش، ادھر اسد بن زرارہ بھی خوش ہو گئے نا۔ یہ تو 2-4 دن گزرے یا اینا لمحیاں دے اندر ہی سعد بن معاذ بھی پچھو دوڑتا آ رہا ہے نا، میں جا کے روکنا اسید بن زرارہ دے کولو لگدا ہے گل نہیں بنی، میں جا کے روکنا ہے، میں جا کے کہنا انہاں نو میں دسنا وا، انہاں دا جیڑا جاہلاں والا انداز ہے وہ ابھریا وہ اچھلیا، انہیں کیا میں کہاں گا جا کے۔ جدو حسین بن حزیر بھی آ کے بیٹھے، ادھر ویکھیا سعد بن معاذ آ رہے نے نا، سعد بن معاذ انج کر کے آئے نے تے آ کے اپنا نیزہ جیڑا ہے ہاتھ دے اندر پکڑیا ہویا ہے، یہ فوراً آ کے ڈانٹنا شروع کر دیندے، آ کے کہندے نے اوے ابو اسامہ اسد بن زرارہ جڑا مصعب دے نال صحابی مدینے دا رہن والا، او دی کنیت ہے ابو اسامہ، کہندا ہے ابو اسامہ اگر تیری تے میری رشتہ داری نہ ہوندی تینوں میں پھر دسدا ہے، تیری تے میری رشتہ داری ہے، اس واسطے میں تیرے نال نرمی نال گفتگو کر رہا ہے، تیرے نال میں واسطے اج نرمی دا لہجہ اپنایا ہے نا، اس واسطے تو اے چنگا کام نہیں، تو اینو مکی ساتھی نو لے کے ساڈے جاہل لوگاں نو گمراہ کردا پھرنا ہے، ساڈے عام لوگاں نو پریشان کیتا ہویا ہے نا۔ ادھر پیارے مصعب بن عمیر بولے، کہندے نے یار اگر تسی پسند کرو اسی تہانوں کوئی سنانا چاہنے آئے، تہاڈے نال کچھ گفتگو کرنا چاہنے آئے، گفتگو پسند آئے تے ٹھیک ہے، اسی تہانوں پریشان زیادہ نہیں کران گے، اسی تہانوں زیادہ پریشان نہیں کرنا چاہندے۔ ہاں ہاں کہندا ہے ٹھیک ہے سناؤ کی گل ہے۔ پیارے مصعب بن عمیر رضی اللہ عنہ نے اللہ دے دین دا تعارف کرایا ہے، ادھر اینوں بھی
قرآن سنایا. پیارے مصعب فرماندے نے جویں میں قرآن پڑھدا جا رہا ہے سعد بن معاذ سنتے جا رہے نے نا اللہ دے قرآن دی تاثیر ہی وکھری, اللہ دے قرآن دی شان ہی وکھری, اللہ دے قرآن دا معجزہ ہی وکھرا ہے نا. جیڑا دل لا کے سندا اللہ پاک او دی دل دی دنیا ہی بدل کے رکھ دیندا ہے. جیڑا بندہ قرآن نو پڑھدا ہے سمجھدا ہے اے دے تے عمل کردا ہے اللہ پاک دنیا آخرت بہتر کر دیندا ہے. ادھر ویکھ تے صحیح اج تو بھی سننا ہے, اج تو بھی سننا ہے قرآن نو لیکن ٹس تو مس نہیں ہوندا ہے. اج تو بھی قرآن نو پڑھنا ہے لیکن ٹس تو مس نہیں ہوندا ہے. اج اوہی جواری جوے کھیل رہا ہے, اوہی سودی کاروبار کرن والا سود کھان والا اے اوہی سودی کاروبار کر بھی رہا ہے کھاتے کھوا بھی رہا ہے نا. لیکن دوستان اج قرآن تو بھی سننا ہے نا. حرام خوریاں کیتی بھی جا رہا ہے, حرام خوریاں دے اندر اپنے آپ نو بے تحاشا ایسا ملوث کیتا ہے جان چھٹن تے نہ ہی نہیں, جان چھٹن تے آ ہی نہیں رہی نا. لیکن مصعب بن عمیر نے جدو سعد بن معاذ نو قرآن سنایا ہے پیارے مصعب بن عمیر فرماندے میں ویکھیا ہے پیارے سعد دے چہرے تے چپے چہرے تے ایسی رونق آئی ہے, ایسا چہرہ حشاش بشاش ہویا ہے نا. چہرے تے چمکاں جاری نے انج لگدا ہے جویں نور اسلام دی روشنی سعد بن معاذ دے دل نو روشن کر گئی ہے. سعد بن معاذ دے دل نو روشن کر دیتا ہے نا. اوے لوگو اے قرآن دی روشنی ایسی, اے قرآن دی مہکی ایسی جننے دے تو خوشبو لے لئی انہوں معطر ہی کر گئی نا. اللہ اکبر کبیرہ. اے میرے پیارے سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بھی فوراً کیا دسو تے صحیح اسلام قبول کرنا واسطے کی کرنا ہوئے گا. انہوں بھی اسی طرح غسل کرایا کپڑے پا کیتے کلمہ شہادت پڑھیا تے اسلام دے دارے اندر داخل ہو گئے, اسلام دے چشمے دے اندر آ گئے, اسلام دے محل اندر آ گئے نا. آؤ ذرا توجہ فرماؤ مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اسی طرح دین دا کم کرتے جا رہے نے نا. اسلام دا بول بالا یسرب اندر ہو رہا ہے نا. آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں 12 نبوت دے 12ویں سال آئے, لیکن اگلے سال جدو پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ 13 نبوت دے 13ویں سال جدو یسرب دے اندروں لوگ حج واسطے جان لگے نا. جڑے سارے لوگ میرے پاک مصعب دے نال میرے پاک نبی دے کول گئے نا, آقا علیہ الصلوۃ والسلام دے کول گئے. پہلی دفعہ 12 سی لیکن آج میرے مصعب نے سال محنت کی تھی. 70 بندے جا رہے ہیں, 70 بندے پیارے نبی دی زیارت واسطے جا رہے ہیں. اور جیدہ کلمہ پڑھیا ہے او دے چہرے نو دیکھنے واسطے جا رہے ہیں. اے کون جا رہے ہیں؟ اے پیارے مصعب دے ہاتھ اسلام لیان والے, مصعب دے ہاتھ پیارے محبوب دے کلمہ پڑھن والے, پیارے مصعب دے کولو قرآن سنیا دل دی دنیا ہی بدل گئی. میرے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ہاتھ انہاں لوگاں نے اسلام قبول کیتا ہے. آؤ ذرا توجہ فرماؤ نا. پیارے مصعب بن عمیر میرے پاک نبی دے کول آئے, اجے بھی اوہی مکے والیاں دی ظلموں پر بریت دا دور ہے نا. آقا علیہ الصلوۃ والسلام او جڑی چھوٹی جی جگہ عقبہ نامی جگہ اسے جگہ تے میرے پاک نبی دے کول 2 بندے کر کے 4 بندے کر کے گئے نا. عقبہ نامی جگہ تے 70 بندے جمع ہو جاندے نے نا. لیکن لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ انہاں نے پھر بیعت کیتی. اے بیعت عقبہ ثانی کہلائی, عقبہ دوسری بیعت کہلائی نا. اس واسطے لوگوں انہاں لوگاں نے میرے پاک نبی نال وعدہ فرمایا ہے سونےو ساڈے کول مدینے اندر آ جاؤ, ساڈے کول یسرب اندر آ جاؤ, اسی تہانوں امن دیاں گے, اسی تہاڈی جان دی حفاظت کران گے, اسی تہاڈے تو قربان ہو جاواں گے, اسی تہانوں پورا پروٹوکول دیاں گے. سونےو ساڈے کول آ جاؤ, ساڈی جڑے لوگ نے تہاڈے نال محبت کرن والے
ہے پیار کرنے والے سچیاں محبتاں تہاڈے نال کرنے والے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے لوگو اجے تے مینوں اللہ والوں حکم ہی نہیں ملیا ہجرت دا لیکن میرے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ چند دن ایتھے رہ مکے اندر رہنا ہے اس دے بعد پیارے مصعب بن عمیر دوبارہ یثرب دے اندر چلے گئے نا اللہ دے دین دا کام کرنا شروع کر دیتا ہے دین اسلام دا پرچار کرنا شروع کر دیتا ہے اللہ دا قرآن سنا کے لوگ تڑا تڑ مدینے اندر مسلمان ہو رہنے نا لوگ تڑا تڑ دیکھیا جائے اجلے سعد بن معاذ سے اسید بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سارے قبیلے انہاں تے بڑا اعتماد کرنے والے انہاں دے نال بڑا پیار کرنے والے انہاں تے بڑا یقین کرنے والے جدھر ساڈے سردار ووٹ دین گے ساڈا بھی ووٹ ادھر ہوئے گا لیکن ایسا پیار اپنے سرداراں نال کرنے والے جدو سعد بن معاذ تے اسید بن حذیر سرداراں نے کلمہ پڑھیا تے پیچھے قوم نے بھی کلمہ پڑھ لیا سبحان اللہ اے میرے پاک نبی دے جان نثار بنے لیکن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا پیارا ہے مصعب بن عمیر میرے پاک نبی دے دین نو لوگاں تک پہنچا رہے آئے نا اللہ دا قرآن پڑھ کے سنا رہے نے لیکن جدو قرآن پڑھ دے خود نو بھی سکون آندا لوگ بھی سکون محسوس کر دینا ہے اے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ ان مکے دے اندر جدو نبی پاک کولوں آئے بیعت کر کے دوسری بیعت کر گیا ہے آندے نے سونے ہو سانو جمعے دے اکٹھ واسطے اجازت دیتی جائے نا اسی یثرب دے اندر جمعہ پڑھانا چاہنے آئے جمعے دے واسطے مسلمان اکٹھے ہو کے نام اسلام دی دعوت دیتی جائے کیونکہ مسلمان زیادہ ہو گئے مسلمانوں تعلیم جمعہ دے اندر دیتی جائے نا آقا علیہ السلام نے اجازت دیتی پیارے مصعب بن عمیر نے یثرب دے اندر مدینہ منورہ دے اندر سب تو پہلے کسی نے جمعہ شروع کیتا تے پیارے مصعب نے شروع کیتا ہے اے میرے پیارے مصعب رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے ایسا شان عطا فرمایا ہے کہ اللہ پاک نے مقام عطا فرمایا ہے اللہ نے قرآن دا قاری بنایا ہے لوگ بھی قاری قرآن کہہ کے بلاندے لوگ بھی قاری قرآن کہہ کے بلاندے نہ ہے لیکن لوگوں آؤ ذرا غور فرمایا دے آج میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی ہجرت دا ٹائم بھی آیا نہ ہے آقا علیہ السلام نو اللہ پاک نے حکم فرمایا ہے سونےو ہن مکہ چھڑ دیو یثرب دے اندر چلے جاؤ نا یثرب دے اندر جا کے ڈیرے لگاؤ یثرب دے اندر تہاڈی قوم تہاڈا اسلام ودے گا پھلے پھولے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فوراً ہی مکے تو مدینے والی ہجرت دے واسطے چل پینا ہے ادھروں مدینے والیاں نو اے خبراں ملیاں نا یثرب والیاں نو خبراں ہویاں کہ سرکار آ رہے نے نا محبوب خدا صلی اللہ علیہ وسلم آ رہے نے نا آقا علیہ السلام آ رہے مدینے دے سارے لوگ آ کے مدینے تو باہر کر کے ایک بڑی پہاڑی تے چڑھ کے مکے دے راستے تے نظراں پاندے نے مکے دے راستے ول ویندے نے کہندے نے مکے دو ایک قافلہ آئے گا جدے نال ساڈا سونا نبی ہوئے گا جدے اندر ساڈا پیارا محبوب ہوئے گا نا اسی او دے انتظار اندر کھڑے آئے اسی انہاں دا استقبال کران گے انہاں نال پیار دا اظہار کران گے نا اے انتظار کر کے چلے گئے کچھ دن انج چل دے رہنا ہے لیکن ایک دن انج ہویا کہ انتظار کر کے کڑی دیاں تپاں جیڑیاں نے برداشت کر کے انتظار کیتا ہے انتظار کر کے سارے لوگ واپس گھراں دے اندر چلے جاندے نے ایک یہودی اپنی فصل نو دیکھن واسطے آیا اپنے باغ تے آیا ہے انہیں ویکھیا مکے دے راستے تے ایک قافلہ آ رہا ہے جدے انتظار اندر روز ہی یثرب دے لوگ باہر نکل کے استقبال کرن واسطے آندے او دے انتظار واسطے آندے انہیں یثرب شہر دے وال اپنا منہ کر کے انہیں آواز دیتی اوے لوگو جدے انتظار اندر تسی روزانہ آندے ہو جو تہاڈا پیارا محبوب آ رہا ہے
آج جو تہاڈا پیارا نبی آ رہا ہے نا ادھروں مدینے دے لوگاں نے جدو یہ بات سنی ہے نا سارے ہی نکل آئے، بڑے تے چھوٹے وڈے تے سارے سردار نکل آئے نا، حتیٰ کہ چھوٹے چھوٹے بچے بھی نکل آئے، بچیاں بھی نکل آئیاں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے، آقا علیہ السلام نو ویلکم کہنے واسطے سارے ہی نکل آئے نا، آقا علیہ السلام دا سارے آ کے میرے پاک نبی انج کر کے جدو یسرب دی حدود اندر داخل ہوئے، اے میرے پاک نبی دے والی استقبالیاں توڑ دے جا رہے ہیں، چھوٹے چھوٹے بچے تے بڑے سارے جملے زبان تے کی نے، اے میرے پاک نبی دا استقبال ہو رہا ہے نا، طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ بچیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں کہندیاں نے نحنو جوار من بنی نجاری، نحنو جوار من بنی نجاری یا حبذا محمد من جاری۔ اینا لوگاں اینا بچیاں نے استقبال کیتا، میرے پاک نبی نال پیار دا اظہار کیتا ہے، لیکن ایک اللہ والا اینا جملیاں دا اس طرح ترجمہ کردا ہے نا، اے سارے لوگ کی کہندے نے، اے بچیاں کی کہندیاں نے اللہ رحمت می برسائے نی، اللہ رحمت می برسائے نی، نبی پاک مدینے آئے نی، اللہ رحمت می برسائے نی، نبی پاک مدینے آئے نی، سکے بوٹے پھر ہریائے نی، بونداں برسیاں باغ بہار دیاں، حسیب کو بچیاں قوم نثار دیاں، جند جان نبی تو وار دیاں، جند جان نبی تو وار دیاں، انہاں دا پیار کی کہندا، انہاں دی محبت کی کہندی، اج چن خوشی دا چڑھیا نی، اج چن خوشی دا چڑھیا نی، نبی قدم مدینے دریا نی، سارا شہر مدینہ ٹریا نی، ویکھو رونقاں باغ بہار دیاں، اسی بچیاں قوم نثار دیاں، اے بچیاں دا ذوق ہے، اے بچیاں دا شوق ہے، کہندیاں نے اج آیا پیر حقانی نی، محبت کرو محبت کرو، اج آیا پیر حقانی نی، آج کون آیا؟ آج او آیا جنوں مکے دے اندر ستایا جاندا ہے، آج او آیا ہے جندے صحابہ نو مکے اندر ظلم و ستم دی چکیاں دے اندر پیسیا جاندا ہے، آج او آیا ہے جڑا مکے دا ستایا آیا ہے، آج او آیا ہے اے یسرب دا پیارا آیا ہے، آ مدینے دے لوگاں دا محبوب آقا آیا، اے صحابہ کرام دا پیارا آیا، اے کی کہندیاں آج آیا پیر حقانی نی، بی بی آمینہ دا دل جانی نی، جبریل جدا دربانی نی، اسی گولی آئے اس سرکار دیاں، اینا بچیاں استقبال کیتا ہے، سارے میرے پاک نبی نال ملاقات کر رہے نے، آقا علیہ السلام نو مل رہے نے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک جواب دے تلاش اندر نے، آقا علیہ السلام ایک پیارے دی تلاش اندر نے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اے سارے مدینے والے میرے پاک نبی نو ملن واسطے آئے، آقا علیہ السلام اڈیاں چک چک کے اینا مجمع اس مجمع دے اندر ایک جوان نو تلاش کر رہے نے، ایک پیارے جوان نو تلاش کر رہے نے، آقا دیاں اکھیاں ایک پیارے جوان دی تلاش اندر نے، میرے آقا فرماندے نے میرا مصعب شہزادہ کیتے، میرا پیارا مصعب کیتے آئے، جی جی محبوب آنا، محبوب میں آ رہا، بس جی میں مجمع تھوڑا جا سیڑ تے ہوندا، میں آ رہا جی میں جگہ مل دی حاضر ہونا،
محبوب جی آقا علیہ السلام دے انج کر کے جدو پیارے مصعب نال ملاقات ہوئی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جدو مصعب تے نظراں پائیاں نا مصعب دے جسم تے ایک ہی چادر ہے جنوں تھان تھان تے ٹانکے لگے ہوئے نہیں لیکن آ جڑے سامنے بٹنا والی جگہ تے بٹنا جوگے پیسے نہیں بٹنا دی جگہ تے انہاں نے کنڈے لگائے نے چمڑے دے ٹکڑے بنا بنا کے اے بٹنا والی جگہ تے لگائے نے نا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم وے کے آقا دیاں اکھاں دے اندر آنسو آ گئے اے ایسا مصعب اے میرا پیارا مصعب جن نے مکے دے اندر جن نے شان و شوکت والی زندگی گزاری جن نے مکے دے اندر بہترین حلے بہترین لباس پہنیا کردا ہے بہترین خوشبوواں لگا کے مکے دیاں گلیاں دے اندروں گزردا مکے دے نوجوان ویندے مکے دے لوگ ویندے اج کون گزر کے جا رہا ہے اج جوان مصعب گزر کے جا رہا ہے لیکن جویں اسلام قبول کیتا ہے مصعب دے کول تے اج ویکھو اے دے کول کپڑے کوئی نہیں آ سنو تے سی دوستو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک دن پیارے مصعب دے وال ویکھ ویکھ کے فرماندے آقا فرماندے انظروا الی الرجل ھذا انظروا الی الرجل ھذا آقا علیہ السلام فرماندے محبوب خدا صلی اللہ علیہ وسلم فرماندے ویکھو تے صحیح اس بندے دی طرف جن نے اللہ پاک نے جدے دل نو اسلام دی روشنی دے نال روشن کر دیتا ہے اس بندے دی طرف دیکھو جس بندے نے اسلام دی روشنی دے واسطے اسلام دے نور دے نالے دا دل منور ہو گیا ہے نا اے بندے دی طرف دیکھو نا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اوے لوگو میں خود ویکھیا مکے دے اندر اے دے ماں باپ نو بہترین کھانا کھلایا کر دے بہترین لباس پہنایا کر دے سوٹ بوٹ بڑا شان و شوکت والا پہنایا کر دے اج مصعب پیارے کول آ جڑی چادر لئیے اج مصعب دے کول آ لباس ہے لیکن مصعب پیارے نے اللہ دے رسول دی محبت اندر سب کچھ قربان کر دیتا ہے اے میرا پیارا مصعب اے میرے پاک نبی دا یار آقا علیہ السلام نال محبت کرنے والا آقا علیہ السلام نال پیار کرنے والا آقا علیہ السلام نے فرمایا ہے اے میرا پیارا مصعب جن نے اللہ دی خاطر سب کچھ قربان کیتا ہے عیش و عشرت دی زندگی چھڑ دیتی ہے ساری زندگی آرام و سکون والی عزتاں والی اے شان و شوکتاں والی شہزادیاں والی زندگی چھڑ کے اسلام نو قبول کیتا ہے مصعب بھی کہندے نے سونےو میں تہاڈے تو بغیر مینوں عیش و عشرت والی زندگی نہیں چاہیے سونےو مینوں چاہیدا ہے تے تہاڈا ساتھ چاہیدا ہے سونے دنیا تے بھی تہاڈا بن کے رواں آخرت اندر بھی تہاڈا بن کے رواں سونے دنیا اندر بھی تہاڈا مرید بن کے رواں جنت اندر بھی تہاڈا ہمسایا تہاڈا نال تہاڈا ساتھی بن کے رواں اے میرے پیارے مصعب دی چاہت ہے لیکن اے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ جب نبی مدینے اندر تشریف لے کے آئے آقا علیہ السلام نے 2 ہجری دے اندر غزوہ بدر ہویا اس وقت بھی اسلام دا چنڈا پیارے مصعب دے ہاتھ اندر ہے اسلام دا چنڈا قاری قرآن میرے محبوب دے پیارے مصعب بن عمیر دے ہاتھ اندر ہے اللہ نے فتح عطا فرمائی جدو احد دا ٹائم آیا 3 ہجری اندر اس وقت بھی چنڈا پیارے مصعب دے ہاتھ اندر ہے نا میدان احد دے اندر کچھ تذکرہ پچھلے جمعے اندر ہویا ہے لیکن لوگوں پہلے شکست ہوئی نا اس سے بعد اللہ پاک پہلے فتح ہوئی پھر شکست اندر بدلی لیکن انہاں کافراں نے ویکھیا ہے مسلماناں نو تاں کیرے اندر لے لے آئے لیکن جڑا اسلام دا چنڈا ہے وہ اجے تک لہرا رہا ہے اسلام دا چنڈا گریا نہیں اینو گرانا چاہیدا ہے نا ایک ظالم ابن کمعہ اے بے ایمان نے میرے پیارے مصعب دے ہاتھ تے نیزہ مارے آئے نا ہاتھ تے نیزہ مار کے پیارے مصعب نے ہاتھ دے اندر چنڈا پکڑیا ہویا ہے نا پیارے مصعب دا ہاتھ جڑا ہے پیارے مصعب دا لتھ گیا ہے نا کٹ گیا ہے پیارے مصعب دا ہاتھ کٹ گیا ہے مصعب نے اپنے ہاتھ دے اندروں اسلام دے چنڈے نو گرن نہیں دیتا ہے اسلام دا چنڈا کھبے ہاتھ اندر پکڑ لیا ہے نا جدو دوسرے
دوسرے ہاتھ اندر چنڈا پکڑیا انہیں دوسرے ہاتھ تے بھی وار کیتا وہ بھی انہیں لا کے رکھ دیتا نہ ہے لیکن دوستو میرے پیارے مصعب نو اسلام نال کس قدر پیارے اسلام نال کس قدر محبت دینا ہے جدو دوویں ہاتھ کٹ گئے نا پیارے مصعب بن عمیر نے دوویں کٹے ہوئے ہتھاں دے نال اسلام دے چنڈے نو سینے نال لا لے آئے نا اج ویکھ لو میرے پیارے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اسلام واسطے دیکھ لو کنا پیارے کنی محبت ہے اے ظالما ہاتھ تے کٹ دیتے ہی دوویں ہاتھ میرے کٹ دیتے گئے نے اگر ہن اسلام دا چنڈا گرائے گا میری جان نو پہلے ختم کرے گا پھر گرائے گا اس ظالم نے اس انج کر کے چنڈے انج کر کے مصعب بن عمیر دے سینے تے وار کیتا ہے نا پیارے مصعب بن عمیر دے سینے تے وار کیتا ہے مصعب بن عمیر انج کر کے جام شہادت نوش کر کے گر جاندے نے جدو پیارے مصعب گرے نے انہاں دا دوسرا پرا انہاں نے اسلام دے چنڈے نو پکڑ لیا ہے مصعب بن عمیر شہید ہو گئے نا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اے پیارا مصعب بن عمیر جس مصعب نے اللہ دی خاطر اسلام دی خاطر اپنی جان نو قربان کر لے آئے لیکن محبت اسلام اندر دنیا تو گیا ہے نا نبی پاک دے پیار اندر دنیا تو گیا ہے اے لوگو اسلام دے چنڈے نو نیچے نہیں آن دینا بلکہ اسلام دے چنڈے نو مسلمانوں بلند کرنا ہے نا آپس دے اندر لڑائیاں فساد کر کے آپس دے اندر جھگڑے کر کے اسلام دے چنڈے نو گرائی دا نہیں بلکہ انو چمکائی دا ہے لہرائی دا ہے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جدو آقا علیہ السلام میدان احد تے لاشاں لب دے میرے پاک نبی آئے نا آقا علیہ السلام نے ویکھیا پیارے مصعب بن عمیر پہ ہوئے نے آقا علیہ السلام دی پیاری زبان دے اندروں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور میرے صحابہ مصعب بن عمیر ایسا بندہ ہے نا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ ایسے مومنہ دے اندروں ہیں جنہ نے وعدہ کر لیا کہ اللہ دے رسول جی ساڈا تہاڈے نال وعدہ ہے اپنی جان تک اسلام تے رواں گے جان تک تہاڈے نال پیار کران گے جدوں تک زندگی ہے تہاڈے نال پیار رکھاں گے یہ مصعب بن عمیر ایسے لوگاں دے اندروں ہے نا جن نے پیار کیتا آخری دم تک کیتا نا اللہ پاک نے ایسے پیاریاں دے واسطے فرمایا جنہاں نے اللہ دے رام در شہادت پائی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربهم یرزقون اہو جا لوگانو مردہ نہ کہو جنہاں نے اللہ دے راہ اندر اپنی جان دیتی جڑے شہید ہو گئے انہاں نو مردہ نہ کہو انہاں نو اللہ دے کول رزق دیتا جاندا ہے اس آیت تو بعض لوگاں نے نبیاں نو بھی ایسی تخلیق اندر پا لیا ایسی چیز اندر لیکن اے شہادت شہید ہونے والے لوگاں واسطے اللہ پاک نے خاص اعزاز بخشیا ہے لیکن نبیاں دی زندگی نبیاں پیاریاں دی زندگی عام لوگاں جیسی زندگی نہیں بلکہ بہت مقدس زندگی ہے اس واسطے لوگوں پیارے نبی دے پیارے صحابہ جان دیتی اسلام واسطے انہاں پیاریاں شاگردی پیارے نبی دی حاصل کر کے اللہ دے دین اسلام نو چمکایا سانو بھی چاہیے دین اسلام دے اندر رہ کے اسلام دے بول بالے واسطے اپنے آپ تگو دو جدو جہد کر کے مسلمانوں اسلام والے بن جاؤ کفاراں دیاں سازشاں نہ اپناؤ بلکہ اسلام دی پہچان کرو اسلام دے پیارے عمر دی سیرت پڑھو ابو بکر صدیق دی سیرت پڑھو پیارے ذوالنورین پیارے حیدر کرار مصعب بن عمیر دی زندگی پڑھو انشاءاللہ ساڑی دنیا دے اندر بھی ایسا نکھار آئے گا کافرانو پتہ چل
نکل جائے گا یہ دوبارہ مسلمان جاگ چکے نے اسی انہاں دے نہ اسلام تے حملہ کر سکنے نہ اسی انہاں دے ایمان تے ڈاکہ ڈال سکنے کیونکہ اے پاک نبی دے سچے تے سچے امتی بن چکے نے دعائے اللہ پاک سانو پاک نبی نال سچی عقیدت سچا پیار سچا حبدار بنائے وآخر دعوانا